السلام علیکم. الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال جس ذوق اور محبت دے نال تسی حضرات تشریف فرما ہو، مولانا محمد اسماعیل مجاہد حفظہ اللہ اور انت الرفقاء جس محبت اور محنت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، دعا فرماؤ اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے. اسپیکر آپ سب کر دو لوگ سے کرنا کوشش کو بیس چلتی تو بند کروں. میں سمجھتا سا مولانا عبداللہ نثار دا گلا خراب ہے، سپیکر خراب. سیٹ سوٹ کرو مناظر اسلام نو میرا خیال وہ بند ہے. اللہ ذو الجلال والاکرام نے انسان طبی طور تے کچھ چیزاں دی طرف مائل ہوندا ہے اور اپنیاں محبتاں دا مرکز اور محور بناندا ہے. انسان دی کمزوری ہے مال، دولت،
اقتدار، عہدہ، یہ انسان دی فطرت ہے اور انسان دی کمزوری ہے۔ ناظر اسلام نباؤ تے پھر لوڑ پئی تے سپیکر ٹھیک ہے۔ یہ انسان دی کمزوری ہے، یا پھر انسان کچھ وجوہات دی بنا تے ایک دوسرے نال معاشرے اندر محبت رکھدا ہے۔ بعض اوقات کسی دی دولت اور مال تو متاثر ہو کے او دے نال محبت دا اظہار کردا ہے، یا او دے اچھے اخلاق اور پیار دی وجہ تو او دے نال محبت دا اظہار کردا ہے، یا او دا اچھا اور سچا کردار ویکھ کے انسان او دے نال محبت کردا ہے، یا پھر کسی دے حسن و جمال تو متاثر ہو کے او دے نال اظہار محبت رکھدا ہے۔ دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں کہ جدے اندر بیک وقت یہ ساریاں خوبیاں اکٹھیاں ہون، کہ مال بھی ہوئے، دولت بھی ہوئے، عہدہ بھی ہوئے، اقتدار بھی ہوئے، حسن و جمال بھی ہوئے، اچھا اخلاق بھی ہوئے، سچا کردار بھی ہوئے۔ کوئی دنیا دے اندر ایسا بندہ نہیں، چند ایک خوبیاں کسی اندر پائیاں جاندیاں نے، او دے کول دولت مال تے اخلاق نہیں، اخلاق تے حسن و جمال نہیں، حسن و جمال تے او دا سچا کردار نہیں، یعنی مختلف لوگاں دے اندر تھوڑیاں بہتیاں اے خوبیاں پائیاں جاندیاں نے۔ اللہ نے دنیا تے ایک ذات اور ہستی اور ایک شخصیت ایسی بھی پیدا فرمائی ہے کہ ساری کائنات دیاں ایک خوبیاں بیک وقت اگر ایک ذات وچ ویکھنیاں ہون تے او ذات محمد صلی اللہ علیہ وسلم، کہ رب العالمین نے اس محبوب پیغمبر علیہ السلام تے ہر خوبی دی اخیر کر دیتی ہے۔ وہ خوبی نہیں جڑی آمنہ دے لال اندر اللہ نے موجود نہیں رکھی، تو پھر یہ مطلب یہ کہ حق بنتا ہے کوئی اگر کسی نال محبت رکھدا ہے او دے اخلاق دی وجہ تو تے پہلا نمبر تے پہلا حق مستفاد ہے کہ نبی پاک نال محبت رکھی جائے، کہ حضور نالو اعلیٰ کسی دا اخلاق نہیں۔ اگر کسی نال محبت رکھدا ہے او دے سچے کردار دی وجہ تو پھر بھی پہلا حق مستفاد ہے کہ حضور علیہ السلام نالو سچا تے اعلیٰ کسی دا کردار نہیں۔ کسی نال محبت رکھدا ہے او دے حسن و جمال دی وجہ تو پھر بھی پہلا حق مستفاد ہے کہ میرے محبوب نالو سونا کائنات وچ ماں نے جمے ہی کوئی نہیں۔ اس واسطے رب العالمین نے کائنات دے لوگاں نو اعلان کر کے فرمایا، ذرا قرآن دے الفاظ تے غور کرے آجے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، قل ان کنتم تحبون اللہ، کہہ دیو ہمت کرو۔ ماشاءاللہ حضرت شیخ مولانا عبدالوارث ظہیر صاحب حفظہ اللہ پیچھے پیچھے بہ رہے ہو، خالد ترمذی صاحب بھی، اور ماشاءاللہ ضلع دے مالک، ضلع دے ناظم مصطفیٰ شاہ صاحب حفظہ اللہ، مرکزی جمعیت اہل حدیث دے ناظم، اللہ انہوں سارے صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ سیف اللہ ننگی تلوار، ہاں ڈبل تلوار، مولانا احسان اللہ ضیاء صاحب، مولانا
فاروق آسم صاحب، مولانا عمر ربانی صاحب، ترنگوی صاحب اور ببر شیر نعیم صاحب، ہاں مولانا ضیاء اللہ یوسف صاحب اور مرکزی جمعیت اہل حدیث دے تحصیل نشہرہ ورکاں دے ماشاءاللہ خزانہ جنہ کو مولانا داؤد اسماعیل شاہ صاحب اور دیگر علماء کرام، اللہ سب دیاں محنتاں محبتاں اپنے دربار قبول فرمائے۔ ایویں ٹھلے ٹھلے نہ رہا جے میں انشاءاللہ چھیتی چھیتی گل مکا دینی ہے، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال، محبت نال، پیار نال، شوق نال، اور اے دعا بھی کردے رہو کہ اللہ ساڈی سارے دی اس حاضری نو شرف قبولیت عطا فرما دے۔ غور کرے آدے اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ، ان کنتم محبوب تسی اپنی زبان نبوت فرما دیو، ان کنتم تحبون اللہ، اگر اللہ نال پیار پانا چاہندے ہو، اللہ دے پیارے تے برگزیدہ بننا چاہندے ہو۔ اچھا سوال ایک پیدا ہوندہ ہے کہ رب العالمین نے حضور علیہ السلام تے یہ مقام ذیشان جو نازل فرمایا اور آرڈر فرمایا محبوب تسی آکھو، محبوب علیہ السلام کو لوگ کہلوایا تے اخوایا، اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ، اگر اللہ نال محبت کرنا چاہندے ہو تے سوال پیدا ہوندہ ہے جنیاں عبادات نے، اور نبی علیہ السلام نے 5 چیزاں دا بطور خاص ذکر فرمایا، 5 چیزاں اسلام دی پوری بلڈنگ اور اسلام دی پوری عمارت آپ نے فرمایا نہ 5 چیزاں تے 5 بنیاداں تے کیڑیاں؟ آپ فرماندے نے بنی الاسلام علی 5، بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ 5 چیزاں دا ذکر نبی پاک نے فرمایا پہلی گل اللہ دے رسول دے بارے گواہی دینا، اللہ ایک تے محمد علیہ السلام اللہ دے سچے آخری رسول نے۔ نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ، نماز ادا کرنی ہے، وَإِيتَاءِ الزَّکَاةِ، زکوٰۃ ادا کرنی ہے، اگر طاقت ہے مال ہے، وَالْحَجِّ، اگر طاقت ہے وے مال و دولت ہے وے، زندگی دے اندر ایک دفعہ اللہ دے کار دی حاضری دینی ہے، وَصَوْمِ رمضان، رمضان مبارک دے ہر سال دے روزے رکھنے نے۔ اے ساریاں 5 عبادات بڑی اہمیت دیاں حامل نے۔ شہادتین، گواہی دینا اللہ ایک، اللہ ہی مشکل کشا، اللہ ہی حاجت روا، اللہ ہی بگڑیاں بنانے والا، اللہ ہی عزتاں عظمتاں دینے والا۔ آمنہ دے لال علیہ السلام ہی خاتم النبیین۔ نماز بڑی وڈی عبادت ہے، روزہ بہت بڑی عبادت ہے، حج تے زکوٰۃ بڑیاں وڈیاں عبادات نے، لیکن رب العالمین نے ایتھے جڑی گل کیتی ہے نا، فرمایا ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو، اے نہیں آکھیا نمازاں بہتیاں پڑھیا کرو، اے نہیں آکھیا روزے بہتے رکھیا کرو، اے نہیں آکھیا ہر سال حج کریا کرو، عمرے تے عمرے ادا کریا کرو، اے نہیں فرمایا رمضان تو علاوہ بھی روزے بہتے رکھیا کرو، اے نہیں آکھیا، آکھیا کیے ان کنتم تحبون اللہ، اگر اللہ نال محبت کرنا چاہندے ہو، محبوب تسی انہاں نو فرما دیو فتابعونی،
فتوعونی اے عرشاں والے ربا اسی وینے معاشرے دے اندر کئی لوگ قبرستان وچ بیٹھ کے چلے کٹ دینے آندے نے اس بہانے اللہ دے نیڑے ہو جاواں گے، کوئی جناب کھوچ لتاں لمکا کے بیٹھ کے چلا کٹ دینے اس بہانے اللہ دے قریب ہو جاواں گے، کئی گلوں لکھوں کپڑے لا کے سر چ سوا پائی پھر دینے اس بہانے اللہ دے لاگے ہو جاواں گے۔ اللہ اینا جو کیڑا رستہ ہے جدے تے چلیں گے تے تہاڈا قرب نصیب ہو جائے گا۔ فرمایا آؤ میں تہانوں ایک شارٹ کٹ رستہ دساں، اور شارٹ کٹ رستہ اے وے کہ ساری کائنات نالوں اپنے ناطے توڑ کے میرے مصطفیٰ دے غلام بن جاؤ، اللہ تہانوں اپنا پیارا بنا لے۔ إن كنتم تحبون الله فاتبعوني، اگر نبی پاک دی تابعداری کر لو، آپ دی فرما برداری کر لو، نمازاں بھی وچے ہی آ جان گیا، روزے بھی وچے ہی آ گیا، حج بھی آ گیا، صدقات بھی آ گیا، خیرات بھی آ گیا، یعنی ہر نیکی آ گئی کدوں جدوں بندہ مصطفیٰ دا غلام بن جائے گا، ہر نیکی آ جائے گی۔ آقا علیہ السلام نے نماز پڑھی ہوئی، نماز پڑھ کے دکھائی ہوئی، نماز پڑھن دا طریقہ سلیقہ بھی سمجھایا، آپ نے حج کیتا بھی، امت نو حج کرن دا طریقہ بھی سکھلایا، آپ نے عمرہ کیتا بھی، امت نو عمرہ کرن دا بل سکھایا، آپ نے روزہ رکھیا بھی، امت نو روزہ رکھن دا بل دسیا، آپ نے صدقات و خیرات کیتے بھی، امت نو بھی طریقہ تے جاج دسیے۔ ایدہ مطلب وے مصطفیٰ نال پیار پالو، اللہ تانوں اپنا پیارا بنا لوے گا۔ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، ایدہ مطلب اے وے کہ ساری کائنات نالوں، سارے رشتے نالوں، سارے ناتے نالوں آلہ ناتا، سارے رشتے نالوں آلہ رشتہ مصطفیٰ علیہ السلام دا رشتہ۔ اور آئیے ذرا قرآن دے کا اور مقام سے معاف فرمانا، اللہ ذوالجلال نے نام لے لے کے فرمایا، رشتے کنوائے نے، نام لالا کے کنوائے نے۔ اللہ فرمان دینے محبوب اعلان فرما دیو، قل ان کان آباؤکم، کبو ظالموں کا یہ بجلی بند ہو گئی، ہاں آ جائے، ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ ذوالجلال نے رشتیاں دے نام لے لے کے گنوائے، فرمایا ان کان آباؤکم، اگر تو اڈے باپ و ابناؤکم تے تو اڈے بیٹے و اخوانکم تے تو اڈے بھائی و ازواجکم تے تو اڈیاں بیویاں و عشیرتکم تو اڈی قوم تے تو اڈا قبیلہ و اموال اقترفتموها او مال
جیڑے تسی کماندے ہو وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او تواڈے محلات کوٹھیاں جڑے تواڈے بڑے پسندیدہ نے احب الیکم من اللہ ورسولہ اگر تانوں اللہ تے او دے رسول نالو بہتے پیارے لگدے نے وجہاد فی سبیلہ اللہ دے راہ وچ جہاد کرن نالو بہتے پسندیدہ نے فتربصوا پھر تسی انتظار کرو حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ہن ذرا اندازہ فرمایا دے اللہ ذوالجلال نے نام لے لے کے فرمایا ان کان آباؤکم اگر تواڈے باپ۔ ہن سوال ہے کہ یہ دا مطلب اے نہیں کہ ماں باپ نال محبت نہیں کرنی چاہیے، بلکہ ماں باپ نال محبت کرنی چاہیے۔ ماں باپ نال محبت کرنی تسا مرضی نالے بولو تے صحیح، ماں باپ نال محبت کرنی چاہیے۔ یہ دا مطلب یہ نہیں کہ ماں باپ نال پیار محبت، بلکہ میں تے کہا کرنا ماں باپ نال محبت کریا کرو، اونا دی خدمت کریا کرو۔ نوجوانوں ماپیاں دی خدمت کرو، اینا وڈیریاں دیاں جتیاں سیدھیاں کریا کرو۔ جے ماں باپ زندہ ہی اللہ دا شکریہ ادا کر، اینا دے جوڑے سیدھے کر، اینا دی خدمت کر، اے زمین تے راضی ہونگے تے اللہ عرش برین تے راضی ہو جائے گا۔ اینا دی خدمت کر، عزت کر، قدر کر، حیا کر۔ اور ایک گل ذہن چ رکھے آدھے یہ تے ماں باپ نے نا، ماں باپ عام نبی پاک دا فرمانے گرامی آپ فرماندے نے وڈیرے بندے بزرگ بندے اونا دی عزت کرو۔ آج اونا دی عزت کرو گے تے جدو تساں ایتھے پہنچنا اللہ تو اڈی عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے۔ فرمانے رسول دی حکمت دی تہ تک پہنچو کیے۔ عام ماں باپ دی گالتے بکھری ہے، عام کسے بندہ بزرگ آدمی میں نوجوانوں بچیوں انہاں بزرگاں دی عزت کریا کرو، انہاں دی قدر کریا کرو، انہاں دا حیا کریا کرو۔ آج اگر جوان ہو تو سدا جوان ہی رہنا ہے۔ آج جڑے بابے نے چٹیاں داڑیاں والے نے یہ جماندروں ہی بابے سن، یہ بھی یہ سارا سفر طے کر کے اتھے پہنچے نے۔ فرمایا انہاں دی خدمت کرو، عزت کرو، کل جداں تساں ایتھے پہنچنا اللہ تواڈی عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے۔ تے جے تو اے سمجھے میں تے بزرگاں دیاں داڑیاں نولاں، میں انہاں دی ہائے پگڑیاں اچھالاں، میں تے انہاں دے خلاف زبان درازی کراں، تے امید اے رکھاں کل جدوں میں ایتھے پہنچاں گا لوگ مینوں تلیاں تے چکی پھرن گے، انج نہیں جے ہونا جیسی کرنی جو آج بیجنا ہے اوہی کل نو بڑھنا ہے۔ اے تے گل سونے تے سہاگا ہو جانی ہے۔ فرمانے پیغمبر نو اگر بندہ من لے، ورنہ ایک بچہ ککر دا پودا نکا جا لے کے تے انہوں گوڈی دیندہ ہے، انہوں پانی لاندہ ہے، انہوں کھاد پاندہ ہے، انہوں کیر کردہ ہے، انہوں بڑا سنبھالدہ ہے۔ کولو کسے سیانے بندے مصطفیٰ شاہ صاحب ورگے آکھیا کاکا پتر ایڈی کیر کرنا پہ ککر دی، انہیں شاہ جی اے بڑا ہوئے گا تے انہوں انگور لگن گے، انگور ہی لگن گے۔ مرالی والے جابدہ ککرانوں ہی انگور لگ دے نے، انگور ہی لگن گے۔
انہیں شادیاں نو انگور لگن گے، انہیں آکھیا کملیا ککرا نو انگور نہیں لگ دے، ککرا نو کنڈے ہی لگ دے نے، جو آج بیج نہیں او ہوئی کل نو وڈنا ہے۔ اس واسطے بطور خاص ماں باپ اگر زندہ نہیں، اگر سلامت نہیں، اللہ دا شکریہ ادا کر، انہاں نو زمین تے راضی کر لے، اللہ عرش برین تے راضی ہو جائیں گے۔ آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں، ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں، اور اس گل نو بلاویں نا، مرالی والے والیو اس گل نو بلاویں نا، تے ماں نو ستاویں نا، اس گل نو بلاویں نا، تے ماں نو رواویں نا، جے باپ دعا کرسی، جے باپ دعا کرسی، ٹال جان گیاں بلاواں، جے باپ دعا کرسی، ٹال جان گیاں بلاواں، اور کڈا سونا او ویڑا ہے جتھے ماپیاں دا ڈیرا ہے، کڈا سونا او ویڑا ہے، کڈا اونا گھراں دا انداز ہی کچھ ہور ہوندا ہے، جتھے پیار دین والی امی ہووے، محبت کرن والا ابو ہووے، کڈا سونا او ویڑا ہے جتھے ماپیاں دا ڈیرا ہے، اس ڈیرے تے رہندیاں نے، اس ڈیرے تے رہندیاں سدا گوڑیاں چھاواں نے، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر، ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں۔ مسئلہ یہ سمجھایا ماں باپ نہ محبت کرنا جرم نہیں، گناہ نہیں، کرنی چاہیے دیئے، لیکن مسئلہ یہ سمجھایا کہ ماں باپ نال بھی محبت کرنی ہے پر مصطفیٰ نالوں زیادہ نہیں، حضور نالو بڑھ کے نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام دا پہلا حق ہے کہ کائنات دے امام علیہ السلام نا سب تو زیادہ اور سب تو بڑھ کے محبت کیتی جائے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان کان آباؤکم، اور ماپیاں دیاں دعاواں بیڑا پار کر دیں دیا، چور تے ڈاکو اللہ دے ولی بن جاندے نے، تے ماپیاں دی بد دعا تو بچیا کرو، جے کتے غصے جی زبان تو نکل جائے۔ اسے واسطے نبی علیہ السلام نے منع فرمایا کہ اولاد دے بارے برے لفظ نہ بولیا کرو۔ اساڑیاں کئی بہناں دی عادت ہوندی ہے، غصے جا کے آکھیں گے جا تیرا ایکسیڈنٹ ہی ہوئے، جا تیرا بیڑا غرق ہو جائے۔ میریو ماں میریو بہنوں، انج دے بولنا بولیا کرو، پتہ نہیں کیڑے ویلے دیاں منہ نکلیاں گلاں اللہ پوریاں کر دیندے نے۔ مجھے یاد آیا بڑا معروف واقعہ ہے، شیخ عبد الرحمن السدیس اللہ اس ولی دی قدم قدم تے حفاظت فرمائے، اور کڈا خوش نصیب وہ بندہ ایتھے جدے پیچھے وہ 100 بندہ جمعہ پڑھن لگ پے او دی اڈی زمین تے نہیں لگ دی۔ کیسا خوش نصیب ہے کہ جدے پیچھے لکھاں لوگ جمعہ پڑھتے، لکھاں لوگ نمازاں ادا کرتے نے۔ ہاں شیخ صاحب حفظہ اللہ واقعہ بیان فرما رہے ہیں، انٹرویو دے رہے ہیں، کہنے لگے ایک نوجوان بڑا خوبصورت حسین و جمیل تے بڑا ذہین، تے تو انہوں پتا ہے ذہین جڑے بچے ہوندے نا قدرتی طور تے ذہین بچے وہ ذرا شرارتی بھی بہتے ہوندے،
دس رہے نے، فرمان لگے بڑا خوبصورت نوجوان، بڑا ذہین، ماڑے گھر دا، غریب گھر دا، اور مولوی اکثر غریب گھراں دے ہوندے، ہاں وڈے لوکاں تے انہاں MBBS کرانا ہے تے انہاں پتہ نہیں کی کرانا ہے، تے مولوی جنہیں تانوں لبن گے درویش، اور ایک قسمت دی گل، ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا اسلام غریباں تو ہی شروع ہوا ہے تے اوتھے ہی رہنا ہے تے اوتھے ہی واپس ہونا ہے۔ فرمان لگے بڑا ذہین بچہ، تے ایک دن نا گھر کوئی پراہنے آ گئے، ماڑا گھر سی، مہمان آ گئے، مہمان آئے، والدہ نے کھانا بنایا، کھانا تیار ہو رہا، ہانڈی پک کے تیار ہو گئی ہے، دسترخوان لگایا جا چکے ہیں، پراہنے روٹی کھانا منہ بنا کے بیٹھے، اے بچہ باہروں نسیا آیا، ہانڈی دا ٹکن چکیا تے وچ مٹی سٹ دیتی۔ ہن تانوں پتہ ہے یہو جا موقع ہوئے تے بی بی دا پارا تے 500 تو بھی تاں ڈر جاندا ہے، تے غصے جا کے جو منہ چاہے بول چھڑ دیا نے۔ ساڈیاں بہناں عقل مند ماپے پہلا تول دے نے، پھر عقل مند ماپے پہلا تول دے نے تے پھر بول دے نے۔ ماں نو غصہ تے آیا تے غصے وچ کہن لگی وے جا اللہ تینوں کعبے دا امام بنائے۔ سوچ سمجھ کے بولیا کرو ماپیو، رب دا واسطہ دے سوچ کے بولیا کرو، جا اللہ تینوں کعبے دا امام بنائے۔ حضرت شیخ حفظہ اللہ فرماندے نے پتہ دے وہ بچہ کون سی، وہ میں عبد الرحمن، میری ماں نے پامے غصے دے اندر زبان تو الفاظ کڈے نے، میری ماں دی زبان تو نکلے لفظ رب نے پورے کر کے مینوں کعبے دا امام بنا دیتا۔ اچھے لفظ بولیا کرو زبان تو، اولاداں واسطے اچھے جملے استعمال کریا کرو، ماں باپ کو دعاواں لیا کرو، ماپیاں دیاں بد دعاواں تو بچن دی کوشش کریا کرو، ماپیاں دیاں دعاواں بیڑا پار کر دیندیاں نے۔ بلکہ اتھے مینوں یاد آئے خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ، اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ آندے نے مولانا دے والد محترم سن جڑے گینٹھیے دے مریض سن، چل پھر نہیں سن سکتے، تے مولانا دی عادت سی اپنے والد نو کندیاں تے بٹھانا تے جمعہ پڑھان واسطے جانا، جمعہ پڑھان واسطے جاندے، باپ نو سامنے بٹھاندے، عام ممبر تے تشریف لے جاندے، خطبہ ارشاد فرماندے، یار کڈے بھاگاں والے کڈے نصیباں والے او ماپے نے، باپ سامنے بیٹھا تے بیٹا ممبر رسول تے اللہ دا قرآن پہ پڑھدا ہے، نصیباں والے بھاگاں والے، باپ سامنے بیٹھا تے بیٹا مصلی رسول تے قرآن دیاں تلاوتاں کردا پیا۔ مولانا دی عادت اپنے ابا جی نو اٹھاندے کندیاں تے لیا کے مسجد دے اندر بٹھاندے، آپ خطبہ ارشاد فرماندے، خطبے تو فارغ ہوندے، نماز تو فارغ ہوندے، پھر اپنے باپ نو کندیاں تے اٹھا کے پھر گھر تشریف لے جاندے، تے باپ اکثر ایک دعا دیا کرتا سی، محمد حسین بیٹا تو مینوں موڈیاں تے چکی پھرنا، میرا پتر میری دعائے لوکی تینوں تلیاں تے چکی پھر، میری دعائے لوگ تینوں تلیاں تے چکی پھرن۔ علماء جان دے نے، بزرگ جان دے نے، اساں اپنیاں اکھاں نال ویکھیا زندگی دے آخری دن تک مولانا نو لوگ تلیاں تے چکی پھرے نے۔ میں مان لینا ہوا کوئی شک نہیں، حقیقتی ایوے سب تو بڑی اللہ دی رحمت تے رحمت دا سہارا، اللہ دی رحمت دے بعد
مولانا دی محنت بھی ہوئے گی اور مولانا دی محنت دے پیچھے اس بڑھے باپ دیاں دعاواں بھی موجود نے ماپیاں کولو دعاواں لیا کرو ماپیاں کولو بد دعاواں نہ لیا کرو میں دس رہا ہوں ماں باپ دی خدمت کرنی ہے قرآن نے جڑا نقطہ بیان فرمایا اے نہیں کہ ماں باپ نال محبت نہیں کرنی محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم اللہ ذوالجلال والاکرام نے ایک ایک رشتہ گنوایا نام لے لے کے اور پھر میرا ایمان نبی پاک علیہ السلام دے صحابہ دی جماعت قرآن دی آیتاں دی تصویر بن کے قرآن دی آیتاں دی تفسیر بن کے دکھایا ایک دن نا سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی دوویں باپ بیٹا بیٹھے نے پرانیاں گلاں چھڑ پئیاں ابا دی بدر دی جنگے چ کئی دفعہ تسی میری تلوار تھلے آؤ میں کافراں والوں سا تسی مصطفیٰ والوں سو تے کئی دفعہ تسی میری تلوار دی زد وچ آئے تے میں تلوار روک لیندا رہا تسی میرے ابا دی میں باپ سمجھ کے تانوں 1 2 4 کئی بارا معاف کر دیندا رہا ہن بندہ سوچدا تے ہے ہی بھی منڈا ایڈی محبت دا ایڈے پیار دا اظہار کردا ہے پیا تے چلو دل رکھن واسطے بندہ کو گل کر دیندا آہو بھائی تو بھی کئی بار میری تلوار تھلے آیا تے میں بھی تینوں معاف کر دیندا رہا تے گل برابر ہوگی منڈے دا بھی دل رہ جائے گا پر صدیق نو یہ مرتبہ ایویں نہیں ملیا صداقت دا منصب ایویں نہیں ملیا ایویں نہیں مصطفیٰ علیہ السلام فرمایا فرماتے نے جبریل گل بڑی وڈی ہے کتھے مکہ کتھے بیت المقدس کتھے سدرۃ المنتہا تے میں جا کے آکھاں گا میں راتوں رات ہو کے آیا تے مننے گا کون کہنے لگے محبوب اور کوئی مننے نہ مننے ابو بکر تے مننے گا نا کوئی مننے نہ مننے ابو بکر تے مننے گا یہ شانہ تے مقام ایویں نہیں ملے بیٹا کہنے لگا ابا جی کئی دفعہ تسی میری تلوار دی زد وچ آئے میں تانوں باپ سمجھ کے چھڈ دیندا رہا تے جناب صدیق فرماندے نے بیٹا گل سن لے تو مینوں اپنا باپ سمجھ کے معاف کر دیندا رہا مینوں اللہ دی قسم ہے تو ایک دفعہ کتے میری تلوار دے تھلے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردا نبی دا دشمن سمجھ کے تیری گردن اڑا دیندا محبت اینو آندے جے دعا کرو اللہ سانو بھی انج دی محبت نصیب فرما آج دعوت سونیو ساڈا بھی ایوے تسی بھی آندے ہو سانو حضور نہ بڑی محبت ہے میں بھی آنا مینوں نبی پاک نال بڑا پیار بڑی محبت ہے میں بڑی معذرت نال عرض کرنا بڑی معذرت نال گزارش کراں گا یار میں بھی تے تسی بھی اپنے گریبان دے اندر جھانکیے تے صحیح اے دعوی سانو نبی پاک نال بڑی محبت ہے یار محبت مصطفیٰ نال پھر ساڈا لباس نبی جیسا کیوں نہیں یہ محبت مصطفیٰ نال ساڈی حجامت مصطفیٰ جیسی کیوں نہیں یہ محبت مصطفیٰ نال ساڈا کاروبار مصطفیٰ جیسا کیوں نہیں یہ محبت مصطفیٰ نال ساڈی تجارت ساڈا لین دین مصطفیٰ جیسا کیوں نہیں یہ دا مطلب ہے زبانی کلامی جمع خرچتے ہے زبانی کلامی دعوت ہے میرا تیرا عمل دا مخالف دعا کریا کر اللہ نبی دا سچا پیار نصیب فرما دے اور جنہ محبت کی تھی محبت انتہا اور ایمان دا تقاضا انج ترازو ایمان دا ہاتھ دے اندر ہوئے اور ایک پلڑے ماں باپ بہنا پرا رشتہ دار یار بیلی سجن ساتھی عزیز و اقارب ایک پلڑے تنہا مصطفیٰ ایمان دا تقاضا ہے وے کہ سارا جہان جائے تے جائے امام کائنات نہ جائے
سارا جہان جائے آمینہ دے لال علیہ السلام دی محبت تے آپ دا پیار نہ جائے. نبی پاک علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم. بتا دے تبوک دے موقع تے نا نبی علیہ السلام نے جدوں صحابہ نو آرڈر فرمایا ادھر سپر پاور آج دا امریکہ اپنے آپ نو سپر پاور سمجھدا اس دور دی او سپر پاور حالا نہ اے سپر نہ او سپر. سپر پاور کون ہے؟ ادوں بھی تے ہن بھی کون ہے؟ اللہ دی ذات سپر پاور. اور ارادہ کی ہے کہ مدینے تے حملہ کرو اور مدینے دی اس نئی نویلی ریاست نو معاذ اللہ صفحہ ہستی تو مٹا دیو. محبوب تک خبر پہنچی لیڈر بہادر ہوئے نا تے قوم تھوڑی بھی ہوئے تے اللہ عزتاں نال مالا مال فرما دے. لیڈر بہادر ہونا چاہیے اور میرے محبوب جیسا بہادر ماں نے جمے ہی کوئی. آپ نے پتہ لگا بھی انہوں نے اے پروگرام بنایا آپ فرماندے نے صحابیو اونا تے خوریا ہونا ہے کہ نہیں تیاری کرو اسی جانے ہیں. اے جے بہادر نبی ایٹا بہادر ایک موقع تے تھوڑی دیر واسطے شیطان نے خبر پھیلائی کہ محمد کو شہید کر دیتا گیا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. صحابہ پریشانی دے عالم دے اندر کئی صحابہ تلواراں سٹ کے بیا گیا. انہاں کیا جے حضور ہی نہیں رہتے اساں لڑنا کے دے واسطے وے. تھوڑی دیر واسطے پریشانی اور پیارے پیغمبر دے صحابہ دے اندر بے چینی پیدا ہوئی ہے. آمینہ دے لال دے اردا گرد کچھ ساتھی نے حضور علیہ السلام دے اردا گرد دشمن گھیرا تنگ کرن لگے نے. کہنے لگے موقع ملیا سلسلہ معاذ اللہ مکا دیتا جائے ختم کر دیتا جائے. میرے آقا علیہ السلام دی ذات گرامی اس موقع تے آقا چاندے تے چھپ جاندے. آپشن تے سارے ہی سے آقا چاندے تے چھپ جاندے. میرے پاک پیغمبر چاندے تے علاقے کسے دے اندر محفوظ پناہ گاہ دے اندر تشریف لے جاندے. ایسا نہیں کیتا آپ اپنی سواری تے تشریف فرمانے تے کافران دی فوج وال اگے بڑھا رہے نے تے نال فرماندے نے انا نبی لا کاذب انا نبی لا کاذب انا ابن عبد المطلب. لوگوں میں جھوٹا بھی نہیں تے میں بزدل بھی. میں بہادران دی اولاد ہاں بہادران دا بیٹا ہاں. میں نبی ہاں اللہ دا سچا نبی ہاں. میں عبد المطلب دا پوتا ہاں. یعنی میرے پیغمبر جیسا بہادر بھی کوئی نہیں. آپ فرماندے نے تیاری کرو دشمن طاقت وارے تے پھر کی ہویا تیاری کرو اسی جانے ہاں. تے موسم پتہ کیڑا ہے آئی جڑا مونجیاں پکیاں تواڈے ساڈے مونجیاں پکیاں نے کہنا بول پیا ہوئے نا مونجی وڈی ہوئے یا کنک تے جلسہ سنن کوئی نہیں جاندا. ہے ساڈی چھمائی مارنی جے انہاں دی چھمائی نہیں سالانہ سی کھجوراں سال بعد ہی ہوندیاں تے باغ پکے نے. نبی علیہ السلام فرماندے نے تیاری کرو سی نہیں کیتی حضرت سانو کھجوراں تے لا لین دیو بالا نو سارا سال کتھوں کھواواں گے. نہیں حضور نے فرما دیتا ہے تیاری شروع. اور نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا صحابہ نو بلایا کٹھیاں کیتا. آپ فرماندے نے چندہ لے آؤ. کی لے آؤ کی لے آؤ میں نہیں مانگدا پریشان نہ ہو کی لے آؤ چندہ لے آؤ. صحابہ نے بھی نہیں آکھیا سرکار پھالتے توڑن نہیں جے دیتے کھجوراں دے باغ پکے نے تے جڑے کوئی 4 ٹکے ہے نے وہ بھی کڈھان لگے. یہ بھی نہیں ہے لے آندہ جو طاقت ہے سی. اور میں قربان جا اس سے مجمع عثمان بھی بیٹھے رضی اللہ تعالی عنہ. حضور 100 اونٹ میرا بھی لے لو. فرمایا اور لوڑ ہے 100 اور لکھ لو. اجے لوڑ پوری نہیں ہوئی 100 اور لکھ لو. خدا دی قسم مصطفیٰ فرمائی جا رہے نے عثمان لکھوائی جا.
اچھا جیڑا مسجد دا مقامی خطیب ہوندا ہے نا انہوں یہ پتا ہوندا ہے بھی فلانا بندہ 500 دین جو گیا، فلانا 1000 دین جو گیا، فلانا 5000 دین جو گیا، مصطفیٰ شاہ کو 50,000 لے لو، جیڑا جننے جو گیا۔ تے میں قربان جا میرے مصطفیٰ بار بار ایویں نہیں سن فرما رہا ہے اور لوڑے اور لوڑے اور لوڑے، محبوب نو پتا سی سخی عثمان بیٹھا ہے رضی اللہ تعالی۔ فرمایا مینوں نقد پیسیاں دی بھی لوڑ ہے، لیا درم و دینار دی تھیلی محبوب دی چولی چ الٹی، اور آمینہ دے لال علیہ السلام مینوں الٹ پلٹ کر کے فرما رہے نے ما ذرہ عثمان، یار مال نال کنو محبت نہیں، پیسے نال کنو محبت نہیں، دولتاں نال کنو محبت نہیں، میرے مصطفیٰ نہ پیسے نو الٹ پلٹ کر دینے صحابہ دے نے آپ دا چہرہ خوشی نال چمک اٹھے آئے، عام حالات دے اندر چہرہ محبوب دا چمک دا دمک دا، بلکہ صحابہ آپس وچ بحث کریا کر دے سن، کوئی آندا آپ دا چہرہ انج چمک دا جویں 14ویں رات دا چن چمک دا اے پیا، دوسرا آتا نہیں نہیں آپ دا چہرہ انج چمکدا جی میں بدلاں وچوں بجلیاں لشک پیندیاں نے، تیسرا آتا نہیں نہیں آپ دا چہرہ انج چمکدا جی میں تلوار دی تار چمکدی ہے، ایک آندا نہیں نہیں آپ دا چہرہ تے انج لگدا ہے حضور دے چہرے وچ سورج ٹریا پھردا ہے۔ تے مولانا نے نا اپنا محبت دا کیمرہ فٹ کیتا، میں صدقے سونا مکھڑا، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا بکھڑا، جے ویکھاں تے کٹ جائے دکھڑا، من ہریا ہو جائے سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں، کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی تار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی بدر دا چمکار کہے، میں چند کہاں انصاف نہیں، چند دا تے چہرہ ہی صاف نہیں، چاندہ آپ بکھائے دید دا، بج کر کے آندہ عید دا، ایتھے چاننو پوچھ دا کونیا، سورج دی نیویں تونیا، ایتھے یوسف آندی واہ نہیں، کوئی اچھی لیندہ سا نہیں، ایمان دا تقاضا کیے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ ذوالجلال اپنی رحمت فرما کے گناہاں تو دعا کر دیں گے، گناہ معاف فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو حضور دی سچی محبت نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ مرکز ابن قیم جامع مسجد ابی ہریرہ موڑ امن آباد، حافظ ابو سفیان سلفی صاحب حفظہ اللہ، انہاں دی مسجد دے اندر 5 اکتوبر دا خطبہ جمعہ حافظ محمد یوسف پسروری صاحب، اور 26 اکتوبر ہفتے والے دن نماز عشاء کے بعد انشاءاللہ مولانا سید صفدین شاہ صاحب نقوی، حافظ عبدالباسط صاحب شیخوپوری، مولانا قاری محمد یاسین حیدر صاحب، انعام الحق فاروقی صاحب اور محمد آصف ندیم صاحب انشاءاللہ خطابات فرمان گے، اور میں بھی انشاءاللہ اتھے حاضر ہوں گا۔ اللہ اپنی رحمت نال ساڑی دنیا آخرت بہتر فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ
مولا کریم تمام بیماراں نو شفا کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانوں تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ میرے مولا دنیا آخرت دیاں عزتاں عظمتاں کامیابیاں عطا فرما۔ میرے شاہ فلسطین دے کشمیر دے مسلماناں دی مدد فرما۔ اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما۔ میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما۔ اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ مولا جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ ساڈا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ اللہ ساڈے سارے دے دلاں دیاں نیک خواہشات نو پورا فرما، جائز حاجات نو پورا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔